अख्तर चनियोटी मरहूम दनो है कब्र बीबी पे लिए बैठी है फिजा पानी, कोई राहगीर गुजरता है पिला देती है। मुकान दंदाज कब्र चुम चुम के आदि आई, कितने प्यारे हैं तेरे औनो मोहम्मद बीबी, इनको तो मौत भी जीने की दुआ देती है। हिस्सा मिल गया कब्र ते टिक पई पहली जुमेरात ज़ोहरैन दी नमाज पढ़ के। कब्र चुम के आखिया सालिया इजाजत दो मैं दमिश्क वजना है। हर जायर के सामने तो नक्शो सी, तफसीलों का तो वक्त नहीं। दमिश्क नौ मील बारू है आलिया दी मजार। कब्र अली आखे अम्मा सफर बहु लंबा है, तू सफर की थकी हुई दमिश्क क्यों मेंदी है। मिजाज तुहाड़े दा लफ्ज़ जे हाय कर सको तो कब्र ते मत्था रख के आदि हाय अली दी थी धीआं जे दूर टिक वन पेके भुल वेंदन। नहीं अम्मा वाते शहरे तेरे बिरा दी कीमती अमानत दफन है। जनाज जनाज आना है मेरा दिल है पता कर वा दुश्मन की नगरी च इकली दी निभदी किवें पई है। इस अजीम नगरी च फकीर दी बारगाह च मखसूसी दी रात रोवण वाले शरीफो मखदूमा दी मजार तू टुर पई। लंबा सफर आई नौ मील का पद आई थकी हुई ज़ईफ़ आई इहदा कब्रिस्तान दे बाहरों आ पहुंची तदे लै गया भाई जान अंधेरा पै गया। दरवाजे कब्रिस्तान ते एक सिपाही तू पुछे पुत्र सिपाही उस सिर झिका करके हया नाल आखे जी ज़ईफ़ा असनैन तू मां सदवाउण वाली बीबी पिया दी मैं जितनी बारी शाम आई आज पहली बारी कोई शामी हया नाल बोलिया तुहाडे समझण दी क्या बात है। आज पहली दफा कोई शाम का बंदा अदब नाल बोले जरूर दसैसी। पुत्र सिपाही एक सवाल पूछणम ज़ईफ़ा हुक्म रो रो के खलिया दिए मुद्दत पहले मजलूम में करबला दा कैदी बचड़ा इसे कब्रिस्तान च एक बहन दफन कर गया दस सकदा है उदी मजार किथे। तो हाय कीती सिपाही मोमिन आई रोंदा रोंदा मिट्टी ते बह गया। चाचा जी ते उच्चा रो क्या दे ज़ईफ़ा किस्मत नाल जुम्मे दी रात आई है तलाश करन दी जरूरत कोई नहीं कब्रिस्तान लगी वां जा हर कबर ते चराग जलदा सी जेड़ी कबर ते दीवा ना होवे झिकी जा ते कल्ली कबर समझ वञे ही ओ हुसैन दी कह देण। मरहबा मरहबा अजरो गुमल अल्लाह मैं आ रही जिस तक चांदा मुझे पहुंच वञो दिल आई साहब नरम हो जावन ते मैं सादात दे हुक्म दी तामील च वहन पड़ा। तलाश सौखी आई कोई ना सोनी है कीती झिकी जा ते कबर ते आके आख्या मेरा सलाम दादी मेरा ही सलाम किवें पई निभदी इन्हां धीआं दा परदेस च कोई ना होवे दादी उन्हां दी किवें निभदी है बेवारसा वांग निभैंदी पई। आई साहिब मिंबर ते मैं मुल्क दे हर मिंबर ते अपने मरहूम चाचे दा नां चाह के जुमला पढ़िया मैं उन्हां कोलों सुणिया अपने जलसे ते साहिवाल 23 साल 24 पहले अज भी याद आवे तां अख वस पौंदी जे तेरे ज़हन ताईं गल पहुँच गई मुसल्ले ते याद आई तो हंजा से चाचा मरहूम गुलाम बास नोतकी साहब किबला ओ पे पढ़दे हैं कबर अली इो जी गल पुछी जो फिजा छण पई हौले हौले कबर चू कोई पुछती है दादी कदा कोई मदीने चू आया है। मरहबा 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 अजरो गुमल अल्लाह अल्लाह दरजात बुलंद करें पढ़ते हैं पूछे जो इस जी होगा नौकर हजार दफा कदा कोई मदीने चू आए जिकिया गल ना कर कोई आंदा पहले तैन मिले आ। मैं आ गई टिक पई शाम रोज आ ना सकती हर शबे जुम्मा नौकरी देसा पत वफा की किताब लिखनी शुरू की। चाचा जी अदब लफ्ज हवाले करा 35 साल फुफी बदरी दी कबर च इतना टुरी जो राह बन गया। मैं सदके हो पाऊ 5 मुहर्रम 95 हिजरी खत्म तमीद एक वैंड पड़ा मुसलमान उस बीमार नु जहर दी जिन्हू जहर देवन की लोड़ कोई नहीं समझदा वे हाय करें दावे शहीदा नु परचेंदा वे रोवन दी रात जिदे दरवाजे ते सिर्फ इो कुछ जा देना जो तय वत शाम मनना ते उन्हें जहर देवन का मकसद होंगे जो जिगर का खून बह रहे
اللہ جانے مسلمانہ کیوں اس نو ظاہر دیتی جاندے جگر دا خون 35 سال تو اکھی جوپیا لڑدائی اونو چوتھے بادشاہ نو ظاہر ملی کدی سجے کروٹ کدی کھبے اے مدینے دا منظر شام دے باروں مخدومہ دی مزار تے ملکہ زنجبار دا متھا آدھی بیٹھی ہے سات معصومہ نال وقت گزارے تواڈے نانے دھی سدیا تواڈی پاک اماں تے بابے بہن سدیا تواڈے بھراواں ماں سدیا سجاد تے باقر دادی سدیا مینو پک ہو گئے زندگی میری ہن مک گئی میری تنے ویسی راہ نالوں کے لگ دے کوئی چدف نہیں سی قیامت تائیں تواڈی اولاد نو گلے ڈئی سن ماں سڈے دیا نہ کہیں جنازہ چایا نہ کوئی سر تے آیا قبر علی آخیا اماں گھبرا نہیں تو کوئی بے وارث ہے تیرے تو مدینے امام وارث رہندن اطلاع دے قبر تو متھا چا کے انج نہیں آخیا جو مدد نو آ ہولے ہولے بیٹھیا دی باقر دے دکھ نہ ویکھیں شام دی سنگتن دا آخری سلام سلام والے لفظ مکن آواز مدینے پہنچی حجت خدا تڑپن پتر نو گل آ کے بیٹھے دن شام دے باروں سر فضا تے گئی موت دی بدلی چھائے میری پاگ دا وارث جلدی ون متا دل اونگا گھبرائے بابا آخری ویلے تو آڈے غسل کفن نہ دیواں تے شام منیا رو کیا دن میں کو غسل کفن دے میں بعد دے وچ پہلے فضا کو وانج دفنائے کیوں نہیں بھول دے وقت شریفاں کو ساڈے پالن والی ماں امام دا حکم ای زمانے دے محمد اعجاز امامت نال بہو جلدی شام پہنچن وہ حالت قبر تے پیشانی آدی علی دی دی میں دسیا ہے اجا آیا کوئی نہیں کانڈ پیچھے زمانے دے محمد آکھے دادی میرا سلام قبر تو چایا متھا وفا دی ملکہ کدی نہیں پڑے جو سجاتا نے یا گلہ دیتا سے اے ہوئے جائیں وسطہ ہی ڈٹھا ہے جائیں چاچا جی اجڑتا ہی ڈٹھا ہے جان دی آئی سجاد ہوندہ تا نشانیوں میں نہ کمر جھکی ہوئی اکھی چلڑ دو یا خون سونی لتھی داڑی ویک کیا دیے نصیب ہوئی سجان گئیاں توں تباہ کریں تے ہو نہیں سکدا جو میں آکھاں میری مک گئی تے تیرا بابا ناوے دس خیر ہے مٹی تے بہ کے اچا رو گیا دن خیر کوئی نہیں زہر مل گئی نے میرے بابے دے آخری سائن میریاں بہناں دے وین بلان دن سید آئے کر چھڑے قدم در کمب دے ہاتھ ودا کیا دیے زیادہ نہیں تو ہی محمد ہے آج دیں زندگی بتائیں دیں کیوں دادی ایک دیں دی زندگی کے کرے سے رو کیا دیے میرا دل لے میں جہن دن آل شام تائیں چوائے نہ ادھا جنازہ چوائی آوا مرحبا مرحبا آخر تائیں ہر بندے نو دعوت پہ دینا ہر بندہ ہائے کر چھڑے نہ کرا نہیں دادی انہیں منظور ہے ٹرنا تھائیں کوئی وصیت وسیعت دا نام آیا اکھیں کھلیاں تے ڈٹھا باقر دے ہاتھ وچ کچھ ہائی تواڈے ہاتھ وچ کے وے انہیں کرو کیا دن دادی اج فردام مدینے چ آیا تواڈے واسطے نواں کفن لے میں صدقے مصائب دی دنیا دا حرف آخر ذاکر ہے میرے بھائی میرے بعد بیٹھن لفظ آدھا مستور دی زندگی اچ ماں دی جھولی تو مرن تائیں دو وقتن جدا پیکیاں دی بہن لوڑ پوندی ہے جین دی تھی نو ہر عید تے انتظار جیڑے امیر گھر دی نہ ہوے جتنے تائیں غریب پیکیاں دی شہیداں عید نہ آوے دیاں خوش نہیں ہوں دیاں تے جے دھی مر ونے میت نو انتظار پیکا کفن آوے تے جنازہ اٹھی وے کیڑا شیعہ جڑا آیا مخصوصی دے تے ہائے نہ کرے قسمت علی دیاں دھیاں دی جدا عید دا ویلا آئی تے یتیم ہو گئیاں جدا کفن دیواری آئی تے پیکے ہی مک گئے مرحبا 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 تیاری کر آخر تک بیٹھا کھلوتا ہر بندہ میں بالکل وین دے نزدیک آ گیا بار بار آکھن دا وقت نہیں کفن دا نام آیا تڑپ گئی دیا دی ایو ایک وصیت ہے نما کفن نہ پوائیں مجھن دی قبر تے بیٹھیاں تیرے بابے دی آباد کفن پائی بھئیے میری وفا تے حرفا سی ایو وصیت انا للہ و انا الیہ راجعون ادا بنے اجازت دیندا ہے کوثر دا پانی منگا کے تطہیر دی کنات وچ حوراں تو پاک سین دی کنیز نو غسل دیوا کے جویں دی وصیت آئی حوا تے مریم تے آسیہ دے ہتھوں وہ جیا کفن پوا کے جنتی تے عرشی مخلوق توڑ کے اکلیاں جنازہ چا کے
راہ تے رکھ کے راہ انج بیٹھے وے دن جی میں کہیں دا انتظار ہے. کچھ وقت گزرے 400 بندے دا قافلہ ہے جہاں دے 4 اسے بی بی دے پترن جنہ وطن تے سنے جو ماں شام رہندی چاچا جی صلاح کر کے ٹرن پتہ کریے مدینہ چھوڑیا کیوں تے شام آئی کیوں. راہ اچ پتہ لگا نے جو مدینہ اجڑ گیا شام اچ کائنات دے امیر دی دھی دی مزارے قبر تے ساڈی مار نوکری پئی دیندی انہیں ڈٹھن جنازہ تے ایک بیٹھا روندا ہے. خزادے وڈے پتر واگ روک کے قافلہ روکیا چھوٹے برا یا یادا ہاتھ ناپ کے داؤد پہ دے جدا ماں مدینے پہ میں دیا انہیں ایک رو کے وسیعت کی تیا سا جو قدام کہیں جنگل اچھ کوئی میہ تے کلہ ویکھو تو اس انہوں چھوڑ نہیں مجھنا نہیں تا جتنے تائیں جی سو ہاتھ ملے سو کلہ میہ تے آؤ ماں دی وسیعت پوری کی تیوانی ہے حق انہیں بندہ ہے جی میں تو سہائے کی تی 4 پتر لتھے 400 بندہ رہا یا دلت تھا انہوں چاچا جی وفا سا دن دن سکی ماں دے جنازے دے نال کھلو کے پھر زیادہ پتر باکر العلوم تو کھلا پوچھ دے کے لگ دیئے ہی انہیں حق ہے جو میں ہونہ ہے کی تینے سیدان دی لجبالی مولا پہ فرمین دن میری دادی جوان تم ہو سے مسافر گھبرانی سانو ماں دا حکم تیرے نال جنازہ چمین دے ہیں دفعنے شامل ہوں دے دے بدلے ایک احسان جیڑا ہونٹا ہی ہاں جے نہیں پین سکیا ایک احسان کرے سے مولا فرمین دن کیڑا رو کے فضا دے پتر کلیا دن دا سکنے شہر دے باروں کائنات دے امیر دی رلی ہوئی تھی کتے دفعنے باکرہ دن کیوں بدے پوچھ دے ہو زوارو آہا زواری کرنی ہے نالے ہو دی قبر تے ماران دی اے سمانو ملنے واہ واہ مرحبا اجرکم اللہ ان چاندہ مجھے میں ہونٹا یاری کر رہے ہو میری دادی دا جنازہ تو سوچواؤ تواڑی ماں تو انہوں میں ملا ماں 400 بندے وضو کیتا صفہ چاچا جی لگ گئی ہیں سامنے جنازہ امامت وستے امام کھلے پچھے ڈیر ساری کتارن باکر کدی جنازے دوے دن کدی صفہ دوے دن وط آسمان دوے دن وط آلیہ دی مزار دوے کروں دن فضا تالیوں جدہ بہن سارا وقت گزرے فضا دا پتر اگاں ودے آدھے جوان اللہ جانے ایسا کتنا پاند کرنے جنازہ جلدی پڑھا عرشی آجان دے فقہ جعفری اچ نماز جنازہ پڑھاون تو پہلے پیش نماز عرصہ تو اجازت منگ دے جدہ فضا دے پتر آکے جنازہ جلدی پڑھا باکر اچھا رمین پچھا ویک کے روکے کھلیا دن دعود اجازت دے تیری مادہ جنازہ پڑھاوا مرحبا مرحبا ان جاندہ ہم جو میں ہون تیاری کا نو کر جوان آدن دعود جی جی نو کر دعود اجازت دے تیری مادہ جنازہ پڑھاوا میری ماں آئے تیری ماں آئے میں باکے رہاں اوئی کلی قبر آلیا سین دیئے اچھا رنے تیادے پڑھاؤ جنازہ باکے لولوم جنازہ پڑھایا نماز جنازہ دے بعد مدت دے سکھ دے پوتر صفحہ چوگا نکلن جو سماد آخری موں دیکھئے اگا ودن وڈے پوتر آکھے اممہ میرا سلام ہوئی جیڑا ہونتے نہیں رننا لفظ اممہ کنہ تے آئے کفن اچ موں پیر کیا دیئے باکر اے جو میں نو میرا حسان مرحبا مرحبا اجرکم اللہ کاراو تیاری جنہ ماتم کرنے اے کوئی میرا کربلا دا غریب حسین نہیں نہ حسان نہ حسین وطن آلے پتر ملن آئے نہیں جدہ پتہ لگا جو وطن آلے پتر آگئن کفن جمو پھیر گیا دیے انہا نو آکھ والونین میرے کوج نہیں لگ دے دادی کیوں نرازیں رو کیا دیے میرے پتروں دے اسے لے آمین آجدہ اکبر نو سانگ لگی آئی میں صدقے ہوا ان حق ہے جو میں تیاری کر آئے ہو ان سیاد دعا کرے سنت میں وین سڑا وہاں باکر آجن دادی منت کرے نہ مل پاؤ وفادی ملکہ چپ کر گئی پتران کے مادہ موڑ اٹھا ہاتھ بان کیا دن باکر مولا زندگی بار نوکری کی تھی ایسا سامنے نہیں آئے ہون دنیا تو ٹور گئی ہے اجازت دے وہ سماد میات وطن لے وینے آئے بے وارس نہیں وطن دا نام آئے باکر آلیا دی مدار تے جھان پہن قبر کمبیت حالے لے وین آئے روک نہیں ونن دے جیندے ہو وین لان دے آوین دے صدقے صدقے ان حق ہی میں تیاری جوانی نصیب ہوئی
बड़ा हौसला आखिर तक हर बंदा चाहता मुझे हर बंदा मुकान है शामिल होवे। सवार साहब मेरे बदे हाथ वे 101 कोई जियो पे नौकर जो वन्यन दे जंदे हो मैनू ना दे आवेंदे ना हर शाम दा दवार सुजेंदा उसी मोई आली अधी मजार ते दफन मासूमा कोल ए नौ मील दप्पा जनाजे किवें कीता है जदा आली आखे वन्यन दे बाकर इजाजत दिती पुत्रा जनाजा चाया मसलिया ते इमामा तिमाम पिछू रोंदिया दिन तकदीर मुसाफरां आले कब्रिस्तान च गुजार आए चाचा जी अचानक एक जात मैया दरा गया दिन बाकर मौला तुसा जानो तुहाडी दादी जाने आदन हुण तां मिन्नत करके मैयत लिया ने हुण मेरे हवाले क्यों करें दे ओ फिजा दे पोतरा ते नसा ही जवाब देने आए पहले तुसां दसो ए जिकी जात निकी जई कबार कहंदी ए जेड़ा दुराली सैण दी मखसूसी त्याए बाकर जान के आदन मेरी कहदन फुफी दी कबारे फिजा दे पोतरा ते निथाऊ पै गुजर दिया से कबर कंबी ए ते दो रसियां ले हाथ बाहर आए न जे असा कान लाए ते कबर च वैण प्यांदा ई मैं डरी ओई शिमार दिया जेने कादे मेरे कोल न पियो ना मैं